أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ آج لاہور تو سفر کر کے میں توڑے خوبصورت چہریاں دی زیارت کر رہا ہوں۔ دعا فرماؤ آج دی اس ملاقات کو اللہ ذریعہ نجات بنائے، توشہ آخرت بنا دے۔ اور انہوں نے کیا جی بیان بھی آج نکاح دے بارے ہونا چاہیے۔ ساڑھے پنڈ شادیاں بڑیاں ہو رہی ہیں۔ نکاح دا معنی کی ہے سمجھو پہلے۔ نکاح دا مطلب ہوتا ہے ملانا، جوڑنا، اکٹھے کر دینا۔ یہ لفظ زواج ہے جدا مطلب ہے جوڑی۔ جی میں عبدالرزاق بھائی دی تے ساڑی بھیڑ دی جوڑی بن گئی نا، تے انہاں دے چھوٹے بھائی یوسف دی تے انہاں دی گھر والی دی جوڑی بن گئی۔ ایدا مطلب ہوتا جوڑی۔ نکاح وچ کئی شرائط نے، کئی رکاوٹاں نے۔ نکاح دیاں شرائط کی نے؟ پہلی شرط نکاح دیئے وے ایجاب و قبول۔ ایجاب و قبول دا مطلب کی ہوندہ ہے کہ منڈے کو پوچھا جائے گا بھائی فلاں بنت فلانا تیری شادی کر رہے ہیں، تینوں قبول ہے؟ لیکن ساڑھے کام الٹے، منڈے پہلے یاد ہے ابا میں اوتھے کوئی نہیں کروانا کروڑا، میرا اوتھے نہ کری تو میرا فلانی جگہ تے کر دے۔ تے کڑیاں کو اسی نہیں پوچھ دے، اے زیادتی ہے۔ کڑی کو اسی کدوں پوچھ دے ہاں جدو 250-300 بندہ بوئے تے آ جاندہ ہے، پھر پرا بھی آندہ تے ابا بھی آندہ تیئے عزت رکھی۔ کڑی کو پہلے اجازت لینی چاہیے دی، جی میں منڈا آندہ نا اوتھے نہیں میں کروانا، تے بچی نو دسنا چاہیے پہلے کہ فلاں جگہ تے تیرا رشتہ جوڑ رہے ہیں، فلاں جگہ تے تیرا رشتہ کر رہے ہیں۔ تیئے کر دیئے جس تینوں لاڈا نال پالے ہے، تیاں اللہ دی نعمت ہو دیا نے، رحمت بھی ہو دیا نے۔ وہ تو کوئی پوچھنا چاہیے کہ نہیں؟ پوچھنا چاہیے۔ برات والے دن نہیں، نکاح والے دن نہیں، رشتہ کرن تو پہلے بھی فلاں جگہ دے فلاں لڑکا تیرا رشتہ کرنا چاہنے، ہاں دس کر دیئے۔ اللہ دے نبی نے فرمایا قواری دی خاموشی ہاں ہے، تو جڑی متعلقہ یا سیبہ ہے جدہ شوہر فوت ہو گیا وہ بول کے دسے گی کہ میں اتھے کرنا چاہنی ہاں یا نہیں کرنا چاہنی۔ تو پھر کڑی کو بھی پوچھا جائے گا کہ فلاں لڑکا ہے تینوں قبول ہے؟ اسی آنے ہیں برات دل مولیسہ ذرا قبول کروایا جائے، وہ دے سائن ہی کافی ہوندے نے۔ بچی دی مولوی کون ہوتا ہے؟ باپ نو پوچھنا چاہیے، وہ دے ولی نو پوچھنا چاہیے، وہ دے بھائی نو پوچھنا چاہیے۔ دوسری شرط ہے ولی دا ہونا۔ ولی تو بغیر نکاح نہیں ہوندہ۔ اللہ دے نبی علیہ السلام دا فرمان ہے، سنو ذرا، لا نکاح الا بولی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا 175 نوئل دے روشن ضمیر و ولی تو بغیر نکاح کوئی نہیں۔ ایوم امرأت نکحت بغیر اذن ولیہا، جڑی عورت بغیر ولی تو نکاح کر دیئے، کائنات دے امام علیہ السلام نے فرمایا فَنِكَاحُهَا بَاطِلٌ فَنِكَاحُهَا بَاطِلٌ فَنِكَاحُهَا بَاطِلٌ۔ او دا نکاح باطل ہے، او دا نکاح باطل ہے، او دا نکاح باطل ہے، او دا کوئی نکاح نہیں ہویا۔ لوگ آندے نے کاری صاحب عورت اور بہت سارے ایگریمنٹ کر لین دیئے، لین دین دے معاملے کر لین دیئے، پھر نکاح عورت بذات خود کیوں نہیں کر سکتی؟ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں سنو ذرا فقہ حنفی دے مسئلے۔ فقہ حنفی نے بہت سارے بگاڑ پیدا کر دیتے۔ عزت دار پائیاں دی عزت نو رول دیتا، صفے بوڑے باپ دی پگڑی نو رول دیتا، فتوہ دے کے کہ عورت اپنی مرضی نال نکاح کر سکتی ہے، عورت اپنی مرضی نال شادی کر سکتی۔ نہیں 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 نہیں، مسلمانوں آندے نے باقی معاملات تے قیاس کر لو نا، جی میں عورت باقی معاملات کر لین دیئے، لین دین کر لین دیئے، تجارت کر لے سکتی ہے، اس واسطے نکاح بھی کر لو نا، نکاح بھی کر سکتی ہے۔ کیونکہ مسلمانوں یاد رکھنا میرے بعد قیاس ہو نہیں سکتا، کیونکہ کائنات دے امام علیہ السلام
اسلام دیاں دلیلاں موجود نے، برہان موجود نے، جتھے دلیل موجود ہوئے، قرآن و سنت دی نص موجود ہوئے، اتھے قیاس نہیں چلیا کردا، اتھے قرآن چلیا کردا ہے یا مدینے والے دا فرمان چلیا کردا ہے۔ میرے آقا علیہ السلام نے کی فرمایا، فَنِكَاحُهَا باطل باطل باطل۔ ہاں ایک اور بھی بگاڑ ہو سکتا ہے، نکاح کرنے والی اور ولی دے درمیان اختلاف ہو سکتا ہے۔ ولی تکے نال ایک جگہ تے نکاح کرنا چاہتا ہے، لڑکی پسند ہی نہیں کر دے کہ میرا اوتھے نکاح ہوئی، لڑکی چاہتی ہی نہیں میری اوتھے شادی ہوئی، ولی تکے نہ کرنا چاہتا ہے، لڑکا اچھا نہیں ہے۔ آج معاملات تسی جان دیو معاشرے اندر ایسے بھی نے جتے لڑکیاں نال زیادتی کیتی جاندی ہے۔ مسلمانوں سنو سنو، کائنات امام علیہ السلام نے کی فرمایا، شریعت اسلامیہ نے مکمل تعلیم دے چھڑے، رہنمائی کر دیتی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں پھر دونوں دا معاملہ عدالت اندر آئے گا، ولی دے پاس آئے گا، حکمران دے پاس آئے گا۔ اگر لڑکے صحیح ہے لڑکی دی بات نو من لیا جائے گا، ولی صحیح ہے پھر ولی دی بات نو من لیا جائے گا۔ اگر ولی صحیح ہے ولی دی بات نو تسلیم کیتا جائے گا، اگر لڑکی صحیح ہے لڑکی دی بات نو تسلیم کیتا جائے گا۔ او دا ولی نہ بھی بڑے، فالسلطان فإن اشتجروا فالسلطان ولی من لا ولی علی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا پھر ولی ادا سلطان بن جائے گا، حکمران ادا ولی بن جائے گا۔ مسلمانوں تیسرے شرط کی نکاح واسے وشاہدین عدل، دو گواہاں دی موجودگی بھی ضروری ہے، دو عادل گواہ ہون۔ تھوڑے جے پیسے لے کے وکن والے نہیں، تھوڑے جے پیسے لے کے ادھر گواہی دے دیتی، او دے کولوں پیسے کھا کے ادھر گواہی دے دیتی، اس طرح دے گواہ نہیں ہونے چاہیے۔ کائنات امام علیہ السلام نے فرمایا عادل گواہ ہونے چاہیے نے، ایماندار گواہ ہونے چاہیے نے۔ شادی واسطے چوتھی شرط حق میرج دی اگے جا کے بات کران گے۔ مسلمانوں کچھ رکاوٹاں بھی نے، کیڑیاں رکاوٹاں نے نکاح دیاں؟ نسبی رشتے نے، اللہ اکبر کبیرہ، مسحرت دے رشتے نے، جڑی انسان دی بیوی ہے او دی بہن نال نکاح نہیں ہو سکدا او دی موجودگی اندر، خالہ نال نکاح نہیں ہو سکدا او دی پھپھو نال نکاح نہیں ہو سکدا، او دی والدہ نال نکاح نہیں ہو سکدا او دی موجودگی اندر۔ مسلمانوں سنو نا، کچھ رشتے کچھ رکاوٹاں ایسیاں بھی نے جڑیاں رضا دیاں رکاوٹاں نے۔ کائنات امام علیہ السلام نے فرمایا ما یحرم من الرضاعت ما یحرم من النسب، جڑے رشتے نسب دے نال حرام ہو جاندے نے او رشتے رضاعت دے نال بھی حرام ہو جاندے نے۔ ایک عورت نے ایک بندے نو دودھ پلایا ہے، ایک بچے نو دودھ پلایا ہے، مسلمانوں 5 دفعہ دودھ پلا دے، اے سکے بہن پائیاں دی طرح بن جایا کر دے نے، انہاں دا آپس اندر رشتے نہیں ہو سکدا، شادی نہیں ہو سکدی۔ مسلمانوں کچھ رکاوٹاں وقتی ہوندیاں نے، جس طرح کائنات امام علیہ السلام نے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا دے نال شادی کی تھی۔ مسلمانوں سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دی حدیث ہے کہ آندے نے کائنات امام علیہ السلام نے احرام دی حالت اندر سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح کیتا، لیکن یہ حدیث بھی صحیح ہے۔ دوسری حدیث کی ہے مفسر قرآن دی حدیث بھی صحیح ہے، سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا خود حدیث دیا راویاں نے کیاں دیاں نے نہیں کائنات امام علیہ السلام نے میرے نال احرام دی حالت اندر نکاح نہیں کیتا، بلکہ میرا نکاح ادو ہویا ہے، میری شادی ادو ہوئی ہے جدو میں احرام تو پاک ہو گئی سا، جدو اسی احرام نو کھول دیتا سی۔ مسلمانوں یہ دوویں حدیثاں صحیح نے، یہ موازنہ کیتا جائے گا تے تسلیم کنوں کیتا جائے گا؟ صاحب قصہ نو کیتا جائے گا، جہدے نال واقعہ پیش آیا ہے او دی بات نو تسلیم کیتا جائے گا۔ اس واسطے مسلمانوں کچھ رکاوٹاں ایسیاں نے جدا زمانے دے نال تعلق ہے، احرام دی حالت اندر جڑا وقت دے نال تعلق ہے، جڑے
رکا وڈا احرام دی حالت اندر تسی منگنی دا پیغام بھی نہیں دے سکتے مسلمانوں نکاح بھی نہیں کر سکتے کسی نو نکاح دا پیغام بھی نہیں بھیج سکتے اس واسطے کچھ رکاوٹاں ایسیاں جدا زمانے دے نال تعلق ہے ایک عورت دا شوہر فوت ہو گیا او دی عدت 4 مہینے 10 دن 4 مہینے 10 دن اندر تسی نکاح دا پیغام بھی نہیں بھیج سکتے منگنی بھی نہیں کر سکتے نکاح بھی نہیں بھیج سکتے جدو شرائط بھی پوری ہون رکاوٹاں بھی کوئی نہ ہون پھر کائنات دے امام نے فرمایا یا معشر الشباب اے نوجوانوں کائنات دے امام نے نوجوانوں نو مخاطب فرمایا یا معشر الشباب اور میری سمجھ بھی آ رہی تو کہ کوئی نہ جی میں تجھے ستے پہ میرا خیال نہیں آ رہی کہ آ رہی ہے پوری آ رہی ہے چلو مسلمانوں سنو ذرا نکاح میرے نبی دے سنت ہے نکاح کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سنت ہے حضرات ذرا توجہ فرماؤ نا محترم سامعین توجہ فرماؤ نا کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا خیرکم لأہلی وانا خیرکم لأہلی او لوگوں میں سب تو بہترین اپنے گھر والیاں دے نال میں سب تو زیادہ اچھا سلوک کرنا وہ اپنے گھر والیاں دے نال تم ہی اچھا سلوک کریا کر اپنی بیوی دے نال اپنے گھر والیاں دے نال اچھا سلوک کرنا مسلمانوں کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دی سنت مبارک بار بڑا نیک بار بڑا پار سائی دا روپ تاریا تیرے جیسا ہے ہی کوئی نہیں تیرے جیسا اخلاق دا مالک کوئی نہیں او بار سائی دا روپ تارنا تیری مجبوری ہے بار لوگاں نو چنگا بن کے وکھانا تیری مجبوری ہے اچھا تیرے کردار دا تیرے اخلاق دا پتہ چلے گا تیرے گھر والے کو پتہ چلے گا تیرے بیوی کو پتہ چلے گا تیرا کردار کیسا ہے تیرا اخلاق کیسا ہے تیرا معاملہ کیسا ہے تیری بینی دسے گی مسلمانوں اس واسطے کائنات امام علیہ الصلوۃ والسلام نے فرمایا خیرکم لأہلی ایک سائل آ گیا نا کائنات امام دے گھر کتھے آیا ہے گھر آیا ہے میری اور تواڈی ماں ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے پاس آئے مسلمانوں آ کے پوچھدا کیے کیف کان خلق رسول اللہ خلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما جان اللہ دے نبی دا اخلاق کیسا سے دسو نا ذرا کتھوں پوچھ رہا ہے آ کے کتھوں پوچھ رہے آپ دے بارے آپ دے سیرت دے بارے سائل سوال کنوں کر رہے بیوی نو کر رہے نا مومنہ دے ماں نو کر رہے اللہ دے نبی دے بیوی نو کر رہے زوجہ نو کر رہے صدیقہ بنت صدیق نو کر رہے مسلمانوں کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دے متعلق سوال ہو رہے ہیں اما جان کی فرما دیا نے آن والے تو قرآن نہیں پڑھیا قرآن نہیں پڑھیا کان خلق القرآن سارا قرآن میرے نبی دا اخلاق ہے اے قرآن کتاب شکل اندر ہے اے قرآن انسانی شکل اندر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے پھر میں انج کیوں نہ کہہ دیا اللہ کی قسم عظمت میں بڑا سرکار کے جیسا ہے کوئی نہیں ایک تالی چک دینے پائی ابرار صاحب میں نو کہہ دینے کر صاحب شیر چھوڑ سناؤ گے نال تے پھر پنڈ نال بندیاں نو سمجھ آنی شیر لازمی سنانے میں شیر سناؤ تو پھر گل سمجھ دینے بندے اس واسطے میں کہا تھوڑا تھوڑا تڑکا بھی نال ہوندا جائے نا پسند کر دے ہو یا نہیں کر دیں بندے کہتے ہیں کر گئے اللہ کی قسم عظمت میں بڑا سرکار کے جیسا کوئی نہیں ایمان گئے ایمان میرا ایمان گئے ایمان میرا سرکار کے جیسا کوئی نہیں پھولوں نے کہا کلیوں نے کہا پھولوں نے کہا کلیوں نے کہا طیبہ
کہ حسین موسم نے کہا اطراط ہوئے بولے ہوا اطراط ہوئے بولے ہوا سرکار کے جیسا کوئی نہیں سرکار کے جیسا کوئی نہیں ابو جہل کی کوشش ہار گئی مکے کی سلگتی ریت پہ بیٹھ ایمان بلالی بول اٹھا ایمان بلالی بول اٹھا سرکار کے جیسا کوئی نہیں اللہ کی قسم عظمت میں بڑا سرکار کے جیسا کوئی نہیں طائف میں جو ہے کھائے پتھر تھا جسم مبارک خون میں تر ایسے میں بھی دے دشمن کو دعا سرکار کے جیسا کوئی نہیں مسلمانوں سنو سنو میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے النکاح سنت میری سنت او لوگوں نے کہا میری سنت اگے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا اگے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا سنو سنو فمن رغب عن سنتے فلیس منی او لوگوں جن نے میری سنت و اراد کیتا اودا میرے نال کوئی تعلق نہیں ایتھے 30 سال دا منڈا ہو گیا 35 سال دا منڈا ہو گیا 40 سال دا منڈا ہو گیا 40 سال بیٹے دی عمر ہو گئی 40 سال بیٹے دی عمر ہو گئی آندہ عمر کوئی نہیں اجے کر دیاں گے شادی او کدوں شادی کرے گا سن لے ذرا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے بیٹے عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان مسلمانوں دونوں باپ بیٹا نے عمر دا کتنا فرق ہوئے گا صرف 12 سال دا فرق ہے باپ اور بیٹے دی عمر دے درمیان 11 سال دی عمر اندر عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نے شادی کی تھی سال بعد اللہ نے بیٹا عبداللہ عطا کر دیتا مسلمانوں باپ اور بیٹے دی عمر اندر صرف 12 سال دی عمر دا فرق ہے اس واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں فمن رغب عن سنتے فلیس منی او لوگوں جنہیں میری سنت و اراض کر لیا میرا او دے نال کوئی تعلق نہیں میرا او دے نال کوئی رشتہ نہیں گا سنو سنو ایک صحابی نے بات کہہ دیتے تقوی دے بنا تے نیکی دی بنا دے صحابی دا موقف کی تھی میں شادی نہیں کراں گا اگر میں شادی کر لگا میں عبادت تو محروم ہو جاواں گا مینوں بیوی بچیاں نوں ٹائم دینا پائے گا مسلمانوں کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نوں پتہ چلیا کہ میرا فلاں صحابی شادی نہیں کرنا چاہتا نکاح نہیں کرنا چاہتا آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے پیارے جان نثار نوں بلایا پرانے پیارے صحابے نوں بلایا پوچھیا کیوں نہیں کرنا چاہتا فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میرا دل کردا ہے میں مسجد اندر نفل پڑھدا رہواں مسجد اندر اعتکاف بیٹھا رہواں میں اللہ دی عبادت کردا رہواں کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے پیارے صحابے میں سونا بھی ہاں میں جاگنا بھی ہاں میں نفل ادا کرنا بھی ہاں میں آرام بھی کرنا میں روزہ رکھنا بھی ہاں روزہ چھوڑنا بھی ہاں لیکن میرے جان نثار یاد رکھ فَأَتَزَوَّجُ النِّسَاءَ میں بھی شادیاں کی دیا نے میں بھی نکاح کیتے نے اگلی حدیث سننا میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرماتے ہیں حُبِّبَ إِلَيَّ دُنْيَاكُمْ النِّسَاءُ وَالطِّيبُ فرمایا لوگوں میں دنیا اندر دو چیزاں بڑیاں محبوب نے دو چیزاں بڑیاں پیاریاں نے مینوں اپنیاں بیویاں نال بڑا پیار ہے مینوں اپنیاں بیویاں بڑیاں محبوب نے مینوں اپنیاں گھر والیاں بڑیاں محبوب نے وَالطِّيبُ
کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نو خوشبو نال بڑی محبت سی، آپ خوشبو نو بڑا پسند کردے سی۔ اگے کی میرے نبی نے فرمایا وا جعلت قرۃ عینی فی الصلاۃ، او فرمایا لوگوں نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، لیکن ایک بات میں اپنے نوجوان پائیاں واسطے بھی کر دیا، کئی نوجوان شادی تو پہلے بڑیاں نمازاں پڑھدا، مسجد اندر ٹائم نہ آندا، اذان بھی دیندا کہ مسجد دی صفائی بھی کردا، امام دے پیچھے کھڑا ہو کے نماز ادا کردا، جو ہی شادی ہو گئی پھر مسجد تو بھی گیا، نیکی تقوی تو بھی گیا، باقی معاملات تو بھی گیا۔ اللہ کے نبی علیہ الصلوۃ والسلام کی فرما رہے ہیں وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ، ہر انسان کو اپنے گھر والے پیارے لگ دیے، مسلمانوں لگنا بھی چاہیے۔ اللہ اکبر کبیرہ دی عزت جو ہے، فرمایا مینوں خوشبو نال بھی بڑا پیار ہے، لیکن نماز میری اکھاں دے ٹھنڈا کے۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے میرے نبی فرما رہے ہیں فمن رغب عن سنتی فلیس منی، او لوگوں جڑا میری سنت تو اعراض کردا ہے اودا میرے نال کوئی تعلق نہیں ہے۔ جو کہہ دیا آقا دیا جنہیں اپنایا سنتا جنتا چ آقا دے او نال ہوے گا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اودا رتبہ کمال ہوے گا۔ آقا دیا جنہیں اپنایا سنتا جنتا چ آقا دے او نال ہوے گا۔ سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا نال ہوے گا۔ سنت ویسے دانے بھی اللہ دے نبی دے سنت ہے، لیکن آج جڑی سنت دے متعلق میرا موضوع ہے وہ سنت نکاح۔ بولو کیے سنتے وہ بول دے نہیں پے یار، تسی بول دے نہیں پے کیڑی سنت ہے آج؟ اور نوجوان بندے تے زیادہ آواز کرنی چاہیے کہ تہاڈے حق چ میں آواز اٹھا رہا اج تے تہاڈے حق دی گل کردا پیا۔ سنت نکاح دے متعلق بات ہو رہی ہے، جویں مسواک بھی میرے نبی دی سنت ہے، نکاح بھی میرے نبی دی سنت ہے۔ آقا سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے۔ آقا سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے۔ سواری دی مہار، سواری دی مہار پھڑ کے اگے اگے چالے دا بھی نال ہوے گا۔ آقا دیاں جنہیں اپنایا سنتا جنتا چ آقا دے او نال ہوے گا۔ سنو سنو مسلمانوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرمان نے الدنیا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ او لوگو اے دنیا متاع، قرآن دی آیت پڑھا اللہ نے جو فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ او لوگو دنیا دھوکھے دا سامان ہے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا اے دنیا متاع، اے دنیا دھوکھے دا سامان ہے۔ اس پوری دنیا اندر اگر کوئی بہترین چیز ہے، اچھی چیز ہے، فائدے والی چیز ہے، المرأة الصالحہ، میرے آقا فرماندے نے او نیک خاتون ہے،
او نیک ہم سفر بیوے اس واسطے مسلمانوں میرے نبی دے سنت نہ نکاح دے فائدے کینے سن لینا اللہ دے حکم دے بندہ عمل کر دے دوسرا فائدہ کیے کائنات دے امام علیہ السلام دے سنت دے عمل ہوندا ہے مسلمانوں تیسرا فائدہ کیے انسان دے شرمگاہ دی حفاظت ہوندی ہے چوتھا فائدہ کیے اللہ انسان دی نظر اندر حیا پیدا کر دیندا ہے اللہ اکبر کبیرہ پنجواں فائدہ کیے نکاح دا سن لے اللہ نیک صالح اولاد دے دے دعا فرماؤ نا جتنے جوڑے جتنے پہنا پائیاں کوڑے بچے کوئی نہیں اللہ نیک صالح اولاد عطا کر دے او آقا علیہ السلام نے فرمایا 7 بندے ایسے جڑے دنیا تو چلے بھی جان دنیا تو رخصت ہو بھی جان اللہ اکبر کبیرہ قبر انہاں دی مٹی قبر دی انہاں دی ہڈیاں نو کھا بھی جائے انہاں دے جسم نو کھا بھی جائے لیکن اجر پہنچدا رہندا ہے مسلمانوں کیڑا بندہ انہاں جو ایک میں بیان کرنا ہے کائنات امام علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ تَرَكَ وَلَدًا صَالِحًا جس بندے نو اللہ نے بیٹا عطا فرمائے بیٹی عطا فرمائے وہ اپنے پیچھے نیک بیٹا چھوڑ گئی ہے مسلمانوں جا اپنے پیچھے نیک بیٹی چھوڑ گیا اللہ اکبر کبیرہ ایک قبراں دا بالن بن گیا ایک قبراں دا سامان بن گیا لیکن بیٹا نماز اندر کھڑا ہے بیٹا مسلمانوں تشہد دی حالت اندر بیٹھا ہے بیٹے نے ہاتھ چکے ہوئے نے فرض نماز تو بات کی کہہ رہا ہے ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب میرے والدین بھی معاف کر دے دعا فرماؤ نا جتنے احباب موجود نے اگر والدین حیات نے اللہ خدمت دے توفیق عطا فرمائی جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے وے میرے بھائی جان عبدالرزاق صاحب دے والدین بھی فوت ہو گئے نے مسلمانوں دعا فرماؤ اللہ رب العزت انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے وے مسلمانوں ماں بڑی نعمت جملہ آ گیا تے میں کہہ ہی دیاں نا اللہ اکبر کبیرہ ماں جب تڑپتی ہے بچہ جب تڑپتا ہے تو ماں کا دم نکلتا ہے ماں جب تڑپتی ہے تو زمزم نکلتا ہے بچہ جب تڑپتا ہے تو ماں کا دم نکلتا ہے ماں جب تڑپتی ہے تو زمزم نکلتا ہے تو پڑھ کے دیکھ کتاب ہستی میں ماں سے پیارا نام اور کیا ہوگا جس کے قدموں کے نیچے جنت ہے سر کا مقام کیا ہوگا ولدا صالحا اے بیٹا دعا کردہ پہ آئی مسلمانوں بابے دے قبر ٹھنڈی ہو گئی اے بیٹا دعا کردہ پہ آئی ماں دے قبر دو اللہ نے ٹھنڈا کر دیتا باپ گناہگار سے پچھو باپ واسے ماں واسے بیٹا یا بیٹے بخشش طلب کر دے پہ رب العالمین دے کرو رب العالمین مسلمانوں اس بندے دے قبر اندرے مسلمانوں نو معاف کر رہے نا اللہ دے اپنی بندی نو جڑی قبر اندر موجود ہے بیٹی اور بیٹے دی دعا دی وجہ تو وہ دی بخشش فرما دیندہ ہے مسلمانوں ٹھنڈیاں ہواواں چلا دیندہ ہے سنو نا کئی نوجوان اس واسطے شادی نہیں کر دے کوئی تگڑے کردہ میں نو رشتہ آئے گا تو میں شادی کرانگا کوئی چنگے کردہ پہلی والا رشتہ آئے گا تو میں نکاح کرانگا نا وقت بڑا تھوڑا ہے میں بڑیاں گلنا کرنیاں سے آج تیرے نال کائنات امام علیہ السلام نے کی فرمایا 4 وجہ تو عورت نال نکاح کیتا جاندہ ہے مسلمانوں والی مالغا والی جمالغا والی حسبہا والی دینغا
مالدار ہے تے کوئی عیب والی بات نہیں، اللہ دی نعمت ہے، حسن و جمال والی ہے تے پھر بھی کوئی بات نہیں، حسب نسب والے ہونے چاہیے مسلمانوں، لیکن والی دے دے گا او دیندار وے کے رشتہ کریا کرنا، فرض فر بذات دین نو ترجیح دیا کرنا، دین نو اگے رکھیا کرنا، باقی معاملات بعد اندر رکھیا کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ میں مثالہ دینا چاہواں، بہت زیادہ مثالہ نے، لیکن وقت بڑا قریب ہے۔ شہزادہ صاحب دا حکم ہے 1:15 بجے جمعہ ختم کر دینا کری صاحب۔ سنو سنو مسلمانوں، دین سامنے رکھیا کرنا، دین نو سامنے رکھیں گا بڑے فائدے ہون گے مسلمانوں۔ فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہا نے کائنات امام علیہ السلام کو مشورہ طلب کیتا، مشورہ لے آنا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نو 2 بندیاں دے شادی دا پیغام آیا ہے، 2 بندیاں نے میں نو پیغام بھیجیا نکاح کرنے واسطے۔ معاویہ بن ابی سفیان ابو جہم نے کائنات امام علیہ السلام نے مشورہ دیتا، اور میری پیاری سی آویہ، معاویہ غریب آدمی ہے، ابو جہم عورتاں نو ماردا بڑا ہے، تو اسامہ بن زید نال شادی کر لے۔ اس حدیث میں سمجھن دو پہلے کا حدیث اور سن لو نا۔ کائنات امام علیہ السلام نے فرمایا جدو نیک رشتہ آ جائے، اچھا رشتہ آ جائے، اگر تسی اس کو قبول نہیں کرو گے، ایسے نوجوان دا رشتہ آ جائے جس اخلاق نو بھی تسی پسند کرتے ہو، جدے کردار نو بھی پسند کرتے ہو، اگر بیٹے دی شادی نہیں کرو گے زمین اندر فساد پھیل جائے گا۔ اے فاطمہ رضی اللہ تعالی عنہا شادی کرنا نے فرمایا شادی کر لے، حالانکہ کائنات امام علیہ السلام کو مشورہ لیا جا رہا، پوچھا جا رہا، اس واسطے بہتر آپشن موجود سی، اس واسطے کائنات امام علیہ السلام نے فرمایا تو اسامہ بن زید نال شادی کر لے۔ کائنات امام علیہ السلام دے کولو آپ علیہ السلام نے بہتر مشورہ دیتا، اس واسطے آپ دی کائنات امام علیہ السلام نے ایک لشکر روانہ کیتا، اس لشکر دا امیر اسامہ بن زید نو بڑھایا، جس لشکر دے فوجی ابو بکر صدیق سن، عمر فاروق سن، عثمان غنی سن، علی حیدر کرار اور دیگر مسلمانوں اصحاب جدی کمان اندر لشکر جا رہا سی، اس سپاہ سالار دا نام اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ سے۔ اس واسطے کئی لوگ ایسے بچیاں نو بڑا پڑھا لیندے، انہیں جناب LLB کر لیا، MPhil کر لیا، PhD کر لیے، بیٹے دی عمر 35 سال ہو گئی ہے، اے ڈھونڈدا پھردا ہے، نہ اتنا پڑھیا رشتہ ملے، نہ اتنا پڑھیا رشتہ ملے، نہ بیٹی دا نکاح کرے۔ اس واسطے کہ لڑکیاں دے معاملے بھی ایسے، لڑکے پڑھے پڑھ گئے لیکن اس دے تعلیم جتنا کوئی رشتہ ملدا ہی کوئی نہیں۔ مسلمانوں عورت دی تربیت واسطے اتنا ہی کافی سی، اونوں ارکان اسلام 5 یاد ہوندے، ارکان ایمان 6 یاد ہوندے، 11 چیزاں پکیاں ہوندیاں تے 4 کام عورت کر لیندے۔ کائنات امام علیہ السلام نے فرمایا صلت المرأۃ خمسہا وصامت شہرہا وحفظت فرجہا واطاعت بالہا۔ جیڑی عورت 5 نمازاں بھی پابند ہے، رمضان آ جائے رمضان دے روزے بھی رکھ دیے، اپنی عزت دی حفاظت بھی کر دیے، حیا والی ہے، اپنے شوہر دے حفاظت بھی کر دیے۔ نبیاں دے سردار علیہ السلام نے فرمایا کائنات دا رب اس عورت واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔ کتنے دروازے کھول دے گا؟ بولو 8 دروازے کھول دے گا۔ مسلمانوں کی فرمائے گا ادخلے الجنت من ای ابواب الجنت شئت، اے میری بندی میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے،
جدے وچوں تیرا دل کردا جنت اندر چلے جا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کر لیا کائنات دے امام علیہ السلام کو، اے اللہ دے نبی جی کوئی ایسا بھی تہاڈا امتی ہے، کوئی ایسا بھی تہاڈا جانثار ہے جدے وہاں سے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے؟ کائنات دے امام علیہ السلام نے فرمایا تکون ارجو منہم، ابو بکر صدیق مینوں امید ہے اونا او تو ہی ہوئے گا، مینوں لگدا تو اونا لوگاں وچوں ہوئے گا۔ پکی بات نہیں آپ نے فرمائی، او صدیق دا مقام کوئی تھوڑا جہا ہے، افضل البشر بعد الانبیاء، اتنا بڑا رتبہ، اتنا بڑا مقام کائنات امام نے گارنٹی نہیں دیتے، اے فرمایا امید کرنا وا، لیکن جڑیاں 4 خوبیاں اس عورت اندر موجود نے، 5 وقت دی نماز نے، رمضان دے روزے رکھن والی ہے، شرم و حیا والی، اپنی عزت دی حفاظت کرنے والی ہے، خامد اطاعت کرنے والی ہے، اے واسطے کائنات دے امام نے گارنٹی دے دیتی، اللہ اکبر کبیرہ کہ میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیاں گا، جدے وچوں تیرا دل چاہے مرضی جنت دے وارث بن جانا، جنت اندر چلی جانا۔ مسلمانوں اس واسطے اے جڑیاں معاملات نے، اے جڑے معاملے نے، انہاں پیچھے چھوڑ کے اپنے بچیاں دے نکاح کرو، اپنی بیٹیاں دے شادی کرو۔ اگلا معاملہ حق مہر دا معاملہ بڑا حساس ہی سونیا، حق مہر تو بغیر نکاح نہیں ہوندا، حق مہر تو بغیر نکاح نہیں ہوندا۔ منٹ صرف 5 رہ گئے نے تے گلاں بڑیاں نے، سادہ لفظاں یہ سمجھ لو۔ اسی آنے جی 10 لاکھ روپیہ واش روم تے لگ گیا ہے، ڈیکوریشن والے 5 لاکھ، ٹول شول والے نے بھی دیتے ہیں کوئی 2 لاکھ روپیہ نا، تے مولوی صاحب نے فیس لینی ہے 10,000 تے لے ہی لیندے نے مولوی اج کل، لاہور تے زیادہ لیندے نے، تسی 10,000 تے دیندے ہی ہو یا پتہ نہیں کنی تسی جان دے کنی تسی مولوی نوں دیندے ہو، یہ تانوں پتہ ہے کیوں جی۔ شاہ محمد عاجز صاحب موجود نے ماشاءاللہ، دعا فرماؤ اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ یہ تانوں پتہ ہن تسی کنی دیندے ہو، ساڈے تے لاہور تے بڑا چلدا معاملہ۔ اس واسطے حق مہر جی میں کئی نکاح پڑھائے لاہور وڈے شادی حالاں چ۔ پہلی گل تے منڈا کہے گا جی میں چاچے نوں پوچھیا وا، یا کہے گا میں پھپھو نوں پوچھیا وا، یا کہے گا میں ابے نوں پوچھیا وا، یا میں اماں نوں پوچھو۔ بھائی شادی تیری ہے، پوچھنا پھوپھی کولوں پیا ہے، پوچھنا ابے کولوں پیا ہے، حق مہر تو دینا ہے بیوی نوں کتے پیو نے دینا، شادی تیری ہو رہی اللہ دے بندے، تینوں پتہ ہونا چاہیے تے وے چھال مارے گا نا اے جی 5,000 لکھ دیو، شرم نہیں آئی؟ 5,000 لکھ دیو، آج دے دور چ کتنا حق مہر جی 5,000 لکھ دیو، بڑا حق مہر 5,000۔ اس واسطے یہ میں اینڈ تے رکھیا سی کہ سارے بندے آ جان گے تے گل سارے دوستاں نوں سمجھ آئے گی، تے یا کہن گے جی شرعی لکھ دیو، شرعی جڑا نبی صلی اللہ علیہ وسلم نے دتا سی وہ کنا بندا بنا۔ میں گڈی جی حساب کڈدا آیا سی، 4.5 لاکھ روپے دیتا سی۔ ابو سلمہ رضی اللہ تعالی عنہ آدھے نے میں اما جان عائشہ کو پوچھیا کہ اللہ دے نبی اپنی بیویاں نوں کنا حق مہر دیندے سی؟ فرمایا وہ تیرے مختلف حق مہر ہوندا سی، 12 اوقیے تے ایک نش، یہ مطلب ہے 12.5 اوقیے، یہ کنی چاندی بندی ہے؟ 500 تولے، 500 درم بننے دے، 500 درم تے 500 درم کنے تولے چاندی بندی ہے؟ 150 تولا، کنا 1.5 کلو، اور سادہ کر دیا کنے بندی ہے 1.5 کلو، تے 3,000 روپے تولے دا ریٹ چاندی دا، تے ضربہ تقسیمہ باچ دے دے رہے آجے بھی کنی بن دی؟ یہ 4.5 لاکھ روپیہ بندا ہے، کنا 4.5 لاکھ تسی دینے ہیں؟ نہیں وہ شرعی لکھ دیو جی، شرعی نہ بندا۔ پھر اللہ جے نبی دے ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح پڑھایا نجاشی نے، تے کنے 4,000 درہم حق مہر بنیا سی، کنا 4,000 حق مہر سی۔ اللہ دے بندے ہو جس عورت نال شادی کر رہے ہو نا انہوں حق مہر اچھا دینا چاہیے، او دے دل چ محبت پیدا ہو جائے گی اس خاندان دی کہ انہاں نے تے مینوں ہونے ہی اتنے مال دا وارث بنا دیتا ہے، کہا میری کنی عزت کرن گے۔ تے کئی بڑک مار لکھ دیو جی 10 تولے، کیڑا دینا ہے، کیڑا دینا بادشاہ، لکھ دیو جی، لکھ دیو مولوی صاحب، غیر معجل کر کے دیو، معجل ہی حق مہر ہوندا، غیر معجل کی ہوندا؟
मुअज्जल ही होंदा हक महर फौरन दिता जाए, गैर मुअज्जल की होंदा है? लिख दिओ जी तुसी। ते कई बंदे वड्डियां वड्डियां बड़का मार के ना ते फिर आंदे ने बीबी नूं मैं जज्बाती हो गया जरा माफ़ कर दे। शर्म नहीं आती? मैं जरा जज्बाती हो गया से उत्थे जरा माफ़ कर दे। इस वास्ते शरी मसला की है, शरी मसला जिन्नी बंदे की हैसीयत है ना वो मुताबिक हक महर देना चाहिए। शरी मसला है वे एक बंदे की करोड़ा रुपए देने की हैसीयत है तो करोड़ा रुपए देवे, एक बंदे की 10 रुपए देने की तो 10 रुपए दे। ऐ शरी मसला जी। अल्लाह के नबी अलैहिस्सलाम ने हक महर इंज भी रखे। एक बीबी नाल सफैया रजी अल्लाह तआला अन्हा शादी की थी। फरमाया तेनों मैं आज़ाद कर दिता। लौंडियां सन, गुलाम बन के आईयां, लौंडी बन के आईयां। फरमाया तेनों मैं आज़ाद कर दिता, ये मेरा हक महर। ते उम्मे सुलैम रुमैसा रजी अल्लाह तआला जिन्होंने आपने फरमाया सी रुमैसा मैं तेरा घर वेख्या जन्नत अंदर। सुबहान अल्लाह। सैयदा अनस रजी अल्लाह तआला अन्हो दी वालदा उम्मे सुलैम दा नाम सी रुमैसा। ते कहन लगियां या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं अबू तलहा नाल शादी करनी है ते बंदा बड़ा चंगा है ते हक महर मेरा सिर्फ एक ही मुतालबा है, मुसलमान हो जाए, इस्लाम कबूल कर लवे, इस्लाम कबूल करना ही मेरा हक महर बन जाएगा। अल्लाह दे नबी दे पास एक औरत भी आई, बात मुका दिए, 15 मिनट से हो गया, बस मुका दिए जी। 5 कहते होर ला दिए, ला दिए। इजाजत है तो एवं नहीं, इजाजत तो बगैर नहीं। हाँ जी वो पिछे इंजन जाले भी आ गए भाई, सारे का ध्यान रखना। 5 ही पड़े, 5 ही पड़े। इस वास्ते सुनो मुसलमानों, एक औरत आई ना कायनात इमाम अलैहिस्सलाम दे पास आके आंदी कि या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी मैं अपने आप को तुहाडे वास्ते वकफ करनी आ, हिबा करनी आ, मेरे नाल शादी कर लो। कायनात इमाम अलैहिस्सलाम ने फरमाया मैंने शादी की जरूरत कोई नहीं। औरत बैठ गई, एक प्यारा जिहा गरीबड़ा जिहा सहाबी भी मौजूद से कहने लगा या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी तुहानू ते शादी की जरूरत कोई नहीं, तुहानू ते शादी की लोड़ कोई नहीं, मेरे कर दिओ ना या रसूलल्लाह, मेरा एक घर वसा दिओ। और किसी दे बेड़े च वट्टे पाया ना कर, घर वसाया कर। एक कायनात इमाम दी सुन्नत है, रिश्ते करवाया कर, रिश्ते जोड़िया कर, तोड़िया ना कर। कहन लगा सोनियो मेरे कर दिओ। कायनात इमाम अलैहिस्सलाम ने फरमाया जा कर जाना, हक महर लैके आना। कहन लगा कोई शय है ही नहीं है, जी चादर तेड़ बनी है बस ये अल्लाह के नबी जी आ चादर ही है, तेरे नाल मैं अपना तन छुपाया है, अपना सतर छुपाया है, इस तो इलावा मेरे को कोई चीज और है ही कोई नहीं। अल्लाह के नबी ने फरमाया जाना, कर जाना, कोई लोहे दी अंगूठी तलाश करके ले आ, लोहे दी अंगूठी लेके आ जाना। कर गया, सारा कर टटोलिया फफोलिया, मुसलमानों लोहे दा छल्ला भी नहीं मिलया, लोहे दी अंगूठी भी नहीं मिली। आ गया मायूस हो गया, कहने लगा सोने और ते कोई चीज मिले कोई नहीं, इंज कर लेना अद्धे चादर पाड़ के हक महर दे देना, अद्धे अपने तेड़ बन लेना। कायनात इमाम अलैहिस्सलाम ने फरमाया नहीं प्यारिया एक ही बात, बैठ गया मायूस हो गया। थोड़ी देर गुजरी, कायनात इमाम अलैहिस्सलाम ने आवाज मारी, फरमाया ओ मेरे जान निसार आना, मैनू दसना तेनू कुरान याद या नहीं याद। कहन लगा उंगलां ते गिनान लग पे। हदीस अंदर आंदा है अल्लाह दे नबी जी मैनू फलानी सूरत भी याद है, मैनू फलानी सूरत भी याद है, मैनू फलानी सूरत भी याद है। कायनात इमाम अलैहिस्सलाम ने की फरमाया जड़ियां कुरान दियां सूरतां तेनू याद ने, अपनी बेबी नू याद करवा देना, मैं तेरा ये हक महर बन के तेरा निकाह कर दिता है। फिर इंज वे कहना पै गया मैं ते यारो इस गल दा नचोड़ कढ़ लिया, दुनिया दे ना ताजरा के होर खट लिया। ओ कटिया ते सब कुछ उसने, ओ कटिया ते सब कुछ उसने जिस पढ़ लिया कुरान। तेरे करम न लागया अज तेरा ये गुलाम, सोना तेरा काबा ते सोना तेरा नाम, तेरे
کرم نہ لاگیا جو تیرا اے غلام وما علینا الا البلاغ